حضرت عمر بن خطاب ایک ملازم نو اس گل دی تنخواہ دینے سن، او جماعت دیاں صفاں سیدیاں کرواندا سی۔ آپ دی عادت سی آپ مڑ کے ویکھدے سن مصلی تے کھڑا ہو کے اور فرماندے سن اعتدلوا استووا صفوفکم، اپنے کندیاں نال کندے جوڑ لو، ٹخنیاں نال ٹخنے جوڑ لو۔ میرے آقا کریم کہندے نے جب تک میری امت نماز دے اندر صفاں سیدیاں کردی رہے گی انہاں دے اندر انتشار نہیں آئے گا، دے اندر فتنہ نہیں آئے گا، فساد نہیں آئے گا، خلفشار نہیں آئے گا۔ حضرت عمر بن خطاب پیچھے مڑ کے صفاں سیدیاں پہ کروانے اور سب وچوں ایک ظالم نکلیا، ایران دا مجوسی ابو لؤلؤ فیروز نامی، انہیں خنجر ماریا۔ حضرت عمر بن خطاب دے پیٹ وچ خنجر لگاؤ اور زخم اتنا گہرا ہویا کہ مصلی امامت دے گر گئے۔ چند دن پہلے حج تے گئے تے کعبے دی دیوار دے سائے تلے کھڑے ہو کے آکے آؤ، اللہم ارزقنا شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد حبیبک۔ اے اللہ عمر نے بہت کچھ کمایا ہے، عمر نے بہت کچھ بنایا ہے، مولا ہن آخری ٹائم میں عمر نو بستر دی موت نہ دیں بلکہ شہادت دی موت دیں، تے شہادت بھی کسے ہور شہر نہ آوے، تیرے نبی دے در مدینے وچ آوے۔ ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد حبیبک۔ زخم اتنے گہرے سن، مصلی امامت تے عمر بن خطاب گر گئے تے لوگاں نے فکر کی تھی اٹھان دی، اشارے نال آکھیا پہلے میں نہیں ہاں، پہلے نماز ہے۔ آئے آئے تاریخ حیران کر دیئے، خلیفہ ثانی امیر المومنین نو لوکاں نے سائیڈ تے رکھے تے زخمی حالت دے اندر سارے مجمع نے نماز پڑھی، ساری مسجد نے نماز پڑھی، آپ نے اٹھایا گھر دے اندر لے گئے۔ حضرت عمر بن خطاب تو بعد مدینے دے اندر سب تو دلیر بندہ مولا علی سن، سب تو پہلے شہادت دی خبر سن کے جی دی ہائے نکلی، او کوئی اور نہیں ہے، سنیا دا پیر علی ہے، مومنہ دا امیر علی ہے، نبی دا ویر علی ہے۔ گرامی قدر احباب، آپ نے 3 دن زخمی حالت وچ گزارے، آپ کوئی چیز کھا پی نہیں سکتے، علاج معالجہ کوئی نہیں۔ حکیمہ نے جواب دے دیتا تے یکم محرم الحرام آپ نے کلمہ شہادت پڑھ دیاں اپنی جان جانے آفرین دے سپرد کی تھی تے مولا علی جنازے نال پہ چل دے نے، نالے ٹاواں مار مار کے پہ روندے نے۔ آپ دے داڑھی آنسواں نال تر ہو گئی، کسے آکھے علی بڑے بے چین نظر آ رہے ہو۔ آپ نے فرمایا ویکھو تے صحیح نہ کون جا رہے ہے، اے رونا دھونا سانو دے کے، اے پاگیوں وچ فکراں پاٹی لی رپنانی وانگوں، اے ٹنگ گیوں وچ ککراں وطنوں چک محاراں اجڑی بستی اے نظری آویں تے کنڈ دیتی جد یاراں، یار جنا دے اے موت نے مارے، قدروں دے نے تھوڑا سورگا دا روگ محمد اے جس دا نائم چھوڑو۔ آپ نے فرمایا تکو تے سی کون جا رہا ہے، کدہ جنازہ اٹھے ہے، جن رستیاں تے عمر چلدا رہا ہے، علی کیویں چلے؟ دسو نہ جڑیاں مثالاں عمر نے قائم کیتیوں نے علی کیویں قائم کریں گا؟ آپ جنازہ بھی پہ پڑھتے نے،
اکھاں چوں آنسو بھی پہ باندے نے میرے بھائیو عمر بن خطاب دا آخری ٹائم آیا آپ نے اپنے بیٹے بڑے نو بلایا فرمایا میرے تے 80 دینار دا قرضہ ہے مہربانی کرنی ہے کوشش کرنی ہے ادا کرن دی اپنے رشتہ داراں نو نال ملا کے اگر او نہ تیرا ساتھ دیون تے میرے دوستاں نال گل کرنی ہے میری قبر تے پار نہیں رہنا چاہیے اور اگر میرے دوست بھی نہ تیری گل سنن ہن نصیب والا بندہ بنے گا اج جڑے صحابہ اہل بیت دے درمیان الیکشن کروا رہے ہیں اے میرا جملہ انہاں واسطے سبق دے آپ نے فرمایا پہلی گل ہے تو قرضہ اتارنا اگر نہ ہو سکے تے دوستاں نو کہنا ہے اگر دوست بھی گل نہ سنن تے علی نو کہنا ہے کینو کہنا 80 دینار قرضہ ہے کردے قبر تے پار نہ رکھ 24 لاکھ نہ مربع میل نہ حکمران ہے تے مقروض ہو کے جا رہے یہ کیسی مثالیں تھیں جو حضرت عمر بن خطاب نے قائم کی گرامی قدر احباب آپ جب آخری ٹائم آیا 80 دینار دا قرضہ اور صحابہ نو بلا کے آکھیا آن والی حکومت دے اندر میرے بچیاں نو مشورے دے طور تے بھی شریک نہیں کرنا آن والی حکومت دے اندر میرے بچیاں نو مشورے دے اندر بھی شریک نہیں کرنا ذرا ویکھو تے صحیح نا کتنے بڑیاں مثالاں کتنے بڑے اقدار اور اس حال دے اندر آپ دی دنیا تو انتقال ہون لگا اپنے بیٹے نو آکھیا مینوں لگدا ہے میرا آخری ٹائم آ گیا ہے ام المومنین حضرت عائشہ صدیقہ نو جا کے عرض کرو کہ ایک کی جگہ قبر دی سرکار دے روزے دے نال میرا دل کردا ہے حضور دے پہلو وچ لیٹاؤ بیٹا عائشہ کو لایا مائی جی ابا جان نو بڑے کاری زخم لگ گئے نے بچن دی امید کوئی نہیں تے ایک کی جگہ بخاری شریف دی روایت ہے اور سانو پتہ ہے تساں اپنے وسطی رکھیے عمر بن خطاب اتھے اڑا جانے حضرت عائشہ صدیقہ دیا ڈھاواں نکل گئیاں اور رو کے آکھیا او بچیو کوئی اپنی قبر دی جگہ کیویں دے سکدا ہے دوئے نو لیکن عمر بن خطاب نے اتنے عظیم کارنامے سر انجام دیتے جاؤ جا کے باپ نو خوشخبری دے دیو میں اپنی جگہ تانوں دتی ہے تسی نبی دے پہلو نال دفن ہوو گے قیامت تک جڑا بندہ کہ نبی تے سلام پڑھے گا انہوں تواڈے تے بھی سلام پڑھنا ہوئے بقائدی کے لیے نبی نے جو رب سے مانگی دعا عمر ہے بقائدی کے لیے نبی نے جو رب سے مانگی دعا عمر ہے مل کے بولیں بقائدی کے لیے نبی نے جو رب سے مانگی دعا عمر ہے دعا کے بدلے حضور کو جو کیا خدا نے عطا عمر ہے دعا کے بدلے حضور کو جو کیا خدا نے عطا عمر ہے بقائدی کے لیے نبی نے جو رب سے مانگی دعا عمر ہے ہر پزم دے وچی ذیشان جنہیں گھر دین تو قربان کیتا اس مرد دا نام عثمان اصحاب دا شریفاں دے او صدیق دا بہوں احسان او جڑا نام علی تو سڑدا اے سڑی سمجھ دے وچ شیطان او جڑا نام علی تو سڑدا اے سڑی سمجھ دے وچ بے ایمان